ماں پیو تو دھیاں واسطے جان دے واسطے تیار ہوندے، بھیرا بہن واسطے جان دے واسطے تیار ہونے، تواڈی طرح لمن واسطے نہیں ہوندے۔ پتہ نہیں حرام کھاندے وے مسلمان ہوتے پاکستان دے اندر رہتے حرکتاں کریں دے تو شرم نہیں تو دماغ تنو یار ایک کام کریں دے شرم نہیں آتی تو روح نہیں کبدی مرو یہ حرکتاں کریں دے شادیاں مارو نہ کرو اس کو وڈا نہ کرو 22 سال دی تھی تے چھیر جتنا اللہ بہتر جاندے سنت نہیں جاندے اگر کچھ گناہ ہے جی دی وجہ کو تساں مارا ہی وے تے ایندا اے حل تھوڑی تمہارو تو سب خود پھانسی لگ ونجو اگر تساں ایو سما کام کریں دے پائی دے ولی نہ کو افسوس ہی کہنی انہاں لوگ ماں پیو دے رشتے کو بدنام کیس کر دیتے ہیں، بہن بھیرا دے رشتے کو اتنے مقدس رشتے کو انہاں ایو سمے لوگاں نے نا برباد کر دیا۔ یارو کیا تو صحیح حساب فدر یہ حرکت کرن تو بعد پڑا جھیمڑ تے دل کریں دے اللہ دے بندیا بہن بیرا تو بڑیا محبت ہونی ہیں جلے چھوٹے جا انہیں بیرا چھوٹا جی ہوئے بہن کوئی آنکھاں کریں دیئے بیرا وہ آنکھاں منیں دے ان دی خیش پوری کریں دے او ماں پیو دوز دیئے نا جلے دی وڈی تھیں دیئے جوان تھیں دیئے پتر بہر وقت گزرے نا پتر نیڑے نہیں آندے یا دی ہون دیئے جڑے پیو کو پانی دا گلاس بھڑتے دیں دیئے سر دے دردی گولی چاہتے دیں دیئے دوائیاں چاہتے دیں دیئے پیو دی خدمت کریں دیئے پیو دی دیکھ بال کریں دیئے یا دی ہوں دیئے پیو دی جھتی کو صاف کریں دیئے اپنے بوچھن نال صاف کریں دیئے بدبختو دونوں حیا نہیں آئی ماں ایک پیو بھی دے پتر رلتے ایک بیچاری لڑکی دی جان تو سلے گی دیئے دونوں حیا نہیں آئی اللہ دی قسم میرے بھیرا واجولے واقعے دے دیئے تو حیران کی تھی دیئے کہ اے پاکستان مسلمان اے ایو سمیا حرکتاں کر سمنے اللہ دانا یار اے بیٹی مقدس رشتہ ہے اللہ دی قسم میرے اللہ پاک فرمائے جلے میں جڑے ایک بندے کلو بے حد خوش ہونا جڑے گھر کلو میں انہوں کو پہلے بیٹی لینا اور دوسرا لعنتیو بدبختو بے حیاؤ لئینو خبیثو تنو شرم نہیں آئی پیو بیٹھے گالی کریں دا بیٹھے کو کوئی خوف کہیں نہیں کہ میری دھی نالے تھیندا بھی ہے میری دھی کو مریں دا بھی کوئی شرم کہیں نہیں کوئی ڈر کہیں نہیں اور بھیرا اپنی بہن تے جیولے کچی تے جو ہی میں ہاتھ رکھو سی یا تکیہ رکھو سی ان دی غیرت کتے مر گئی انہوں یاد نہ آیا ہو سی بچپن دے اسنا اساں کھل دیا سے اساں ہس دیا سے اور بچپن دے اندر یو ساں بہن بیرا ہوں دیا سے ایک بہنا لڑ دیا سے منیج پون دیا سے آج کوئی یو سمی گال جو آ گئی ہے تولیند آئے مطلب تا نہیں کہ جانو بھی بہن کو مارنے زمین بھی آتی اسی اللہ میں نو حکم دے جڑے اتنا ظلم کریں دے پین میں پھٹا انہا کو نکل ونیا اے بے حیا باز نہیں آندے کوئی پتنگم بازی نال کہے دخون کی تی کھڑن کہ ماں دی جھولی اجاڑی کھڑن کہ ماں دی جھولی دے وچوندا لال کھسی کھڑن اور کوئی اپنے ہتھانال بھیراجے لے آپ دے ہتھانال بھین دا گلہ دبایا ہو سی انہوں کچھ رومن آیا ہو سی یہ کو کیا رومن آیا ہو سی یار میڈیا دا دورے صاف ویڈیو دے اندر اٹھا ویندہ پیئے یہ لے کو مار کی دیسی بھین کو اسلان دی بھین دے گچی دبا کی دیسی اندہ سہا نکل گئی ہے رو نکل گئی ہے ویلیو انہوں تھکڑ دی وجہ کو لو نا والے پیو اندہ کو پانی پتر کو دیندہ پیئے جی میں ایسا ہی کوئی جہاد کرتے آیا کھڑا ہوئے کوئی ایسا ہی کام کرتے آیا کھڑا ہوئے بغیر تو بے حیاؤ تو آپ کو شرم نہیں آتی
میں روزے دار میں روزے نال ہاں ورنہ میں تھوڑی اللہ تانوں ہدایت دے وے کیا تواڈے واسطے ہدایت دعا تساں ایک بیچاری دی تاں میں فضول جان لے گئی اللہ ایہو سمے بھیڑ پھرا ماں پیو کہہ اے ماں پیو ہو سی اے بھیراو سی مارن والا پیو برماون والا او جیڑا ویڈیو بنائندا کھڑا یا تو اپنی ہمت رکھا ویڈیو تو وائرل کرا سکنے ہی تے او بچہ نہیں میں سنگدا کیا پتہ نہیں اللہ پاک بہتر جاندا انہاں دا کیا مواجرہ ہے لیکن میرے بھیراو یاد رکھو انہاں لوگاں نے ماں پیو دے رشتے کو بدنام کیتا ہے بھیڑ بھیراواں دے رشتے کو بدنام کیتا ہے انہاں کو دیکھتے لوگاں دے خون سفید تھی ہے اللہ پاک اس مرحومہ جیڑی فوت تھی ہے اللہ پاک ان دی بخشی فرماوے ان دے درجات بلند فرماوے اور انہاں لعنتیاں کو اللہ پاک ایک دفعہ عبرت دا نشان بنا جڑے لعنتی کم کرے ہائے بہن بھرائی میں ہونے پیوئی میں ہوندے اللہ دی قسم میرے بیراوا پیو دا ہوندے جلے سویرے کو باہر نکل دے دی اللہ حافظ پیو آدے اللہ حافظ کماون واسطے ویندے شام کو تھکا ہویا دے جلے دی کو دے تھے معصوم دی کو دی تھکاوٹ دور تھی ویندی آ میرے بیراو انہاں گلو پوچھو جنہ دیاں دھیاں کوئی نہیں او کتنا سکھ دے ودن یا انہاں گلو پوچھو جڑے تھک دے آنین کاروبار کم تے آنین کم تو آنین جلے گھر دے آنین اور 2 سال دی 3 سال دی 5 سال دی یا معصوم چھوٹی بچی 1.5 سال دی کو دے دن او جلے چمی دے ون واسطے پیار دے ون واسطے پیو دے کول جوان دیے پیو دی جھولی دے اندر جوان دیے پیو دا تھکیڑا ہی ختم تھی ویندا ہے اللہ دی قسم یارو انہاں لوگوں کو دیکھتے تو ماں پیو دی عزت ماں پیو دے نائے مت سمجھائے کہ ایہو سمے پیو نے اللہ دی قسم ایہو سمے نہیں ہوندے حرام کھاتا نے جڑا انہاں تے حرام سوار تے گیا ہے جنہاں اپنی دی کو اپنی بہن دا گلا دبا تے مار دیتا ہے بے حیا لوگ بے غیرت لوگ نہیں دے خون سفید تھی کہ انہاں کو کوئی حلال دی حرام دی ماہ رمضان دا انہاں کو پتہ کئی نہیں بے حیاؤ شکلہ تو لگ دے پہنے کوئی حرام کھڑا دن خدا دا خوف کرو مرنا کہہ نہیں تو ساں قبر چاسی قبر نہ ول لگ سی خبر یہ لے فرشتاں دی چھترول تھی سی نہ ول پتہ لگ سی لان تھیو تو شرم نہیں آتی پیو ہی رلے رلتے پوتر رلے رہے تے ایک دھی کو تے بھین کو تو سا قتل کریں دے پہ تو حیا نہیں آتی پری غیرت کہہ نہیں لانتیو تو سا ماں پیو دے رشتے کو بدنام کیتا ہوئے یہ سمیں لوگ پرانے حرام خورانے بھین دے رشتے کو بدنام کیتا ہوئے اللہ دی قسم بھینا آستے تاسا سکھتے ہیں اللہ پاک سری بھینا دے نصیب اچھے کرے ہر دعا دے دعا نماز دے دعا مانگ دے اللہ ہر کہہ دی دھی بھین دے نصیب اچھے کر ہر میاں بیوی دے اندر محبت رے ہر بھین بھیراواں دے اندر محبت عطا فرما ماں دھی دے اندر پتر پیو دے اندر محبت عطا فرما لوگاں دعا کرے لیں تساں موبائل دی ویڈیو بنا دے یہ سمیں کام کرے دے اللہ دی قسم انہوں کو حیا نہیں آئی پیو ہی رلے رلتے بیٹھے لیوے نشہ کریں دا بیٹھے گال ہی کریں دا بیٹھے سہیں ازاؤ انہوں کوئی فکر ہی نہ ہوئے کہ میری دھی نالی تھی دا بھی او کرامہ نالا جو کھود دے وہ جو لے سور کیا بندہ انہوں تے زبان ایسا اپنی زبان خراب تھی دیئے وہ جو لے بد وقت
بھیرا اپنی بھین کو مار گیتا ہے ول سہل امر پائے گی ہے میں ہوں تھک گیا ول پیو سہی ترس آئے پتر تے کو پانی پلیندا الا بوتلی بھی پانی دی پانی پیو بڑے مر رو حیا نہیں آدی تکو بغیر تو بڑے تو سام پھنے خان تو سام کوئی بڑا کام کیتا ہے کیونکہ پانی پلیندا پیو مرے تکی تھی کو مار دے ہٹدا پیے کلا لہا ہوندا یار تو آپ دیکھو جتنا بھی وہ گناہگار ہو گیا اللہ جان دے آپ نہیں جان دے میں فضول کئی الفاظ استعمال کرو ہمیں صاف جتنا ہی لیکن انہاں دا حق بنتا ہے کہ ماں پیو ہوتے بھرا ہوتے اس گلی کہنا بچی دا گلا دبا کہ لوگ سدھران والے کوئی نہیں ماہ رمضان دا مہینے مرو تسا نمازاں پڑھو روزے رکھو ونجو اللہ اللہ کرو کوئی مشکل ہے کوئی توڑے تے پریشانی ہے کوئی مصیبت ہے اللہ سے کلو دعا منگو اللہ سے دور کرے سی اے کیا گھر دے اندر بہتے لوف رو تسا ایک معصوم بچی دی جان لے لو اللہ اکبر کیا بندہ انہاں کو آنکھ بس اللہ رب العزت کل یہی دعا ہے کہ اللہ ایہو سمیں ماں پیو تے ایہو سمیں اولاد کہیں کو نہ دے بعد چو اے دیکھن تو بہتر ہے کہ پہلے ہی دعا نہ منگو ایک گال ہمیشہ یاد رکھ میرے بھیراوا اللہ سے کلو اولاد منگ اے ناک اللہ میں کو اولاد دے اللہ بھامیں دھی دے تے بھامیں پتر دے نیک سالے ہوئے اولاد آتا ہونی ہیں لیکن ایہو سمیاں نکل دیں کوئی بھین کو مریں دا پیے کوئی پیو کو مریں دا پیو کوئی ماں دا گلہ تو پہن دا پیے ایہو سمیاں ہونی ہیں اللہ سے کلو دعا منگو اللہ سنو اولاد بھی دے تے فرما بردار دے اللہ سنو بھامیں دی دے بھامیں پتر دے حیا اللہ دے فرما بردار دے ماں پیو دے اکھاں دی ٹھنڈک دے ماں پیو دے بڑھا پہ دا سہارا بڑھانا لڑے ایو سمانا دے کہ ول بھیرا بھین دا گلہ دباتے مریندا پیے پیو دھی کو مرویندا پیے ایو سمانا دے دعا منگیا کرو اللہ سکو اولاد دے بیٹی نال محبت ہے پتر نال محبت ہے لیکن ایہو سمی اولاد دے جڑی نیک سالے ہوگے یہ گال ہمیشہ یاد رکھو لوگ دعا مانگ دے اللہ سکو اولاد عطا فرما اللہ اولاد عطا فرما اولاد دے نال نال ایک ای جملہ بھی آکھ کرو اللہ نیک سہلے اولاد عطا فرما فرما بردار اولاد عطا فرما ماں پیو دے اکھان دی ٹھنڈک ماں پیو دا دل دا سہارا بنانا لی ماں پیو واسطے بڑھاپے دا سہارا بنانا لی اللہ اولاد عطا فرما وما علینا الا البلاغ